ایہہ تازہ ترین صورتحال اے جی۔ اج 25 تریک اے، 25 جولائی۔ ایہہ تسی ویکھ رہے جی منظر۔ کتھوں چکی لیاندے جے؟ میں کتھوں چکی لیاندے جے؟ قصور دے وچ بارش دی صورتحال ویکھ لو تسی، کنا کنا پانی ہو گیا مین بازاراں، مین روڈ دے اتے۔ گڈیاں بند ہو گئیاں نیں، موٹر سائیکلاں بند ہو گئیاں نیں۔ عوام، بارش رات 12 وجے توں بارش ہو رہی اے تے ہن تک ہو رہی اے۔ دور دور تک جدھر نوں نظر مارو، پانی پانی نظر آ رہیا۔ ایہہ جناح روڈ اے، ایہہ نال جیہڑا نا پرانا لاری اڈا اے، ایدھر سامنے للیانی اڈا، ڈرائیور ہوٹل، ایہہ گورنمنٹ ماڈل ہائی سکول، ایہہ چوکی تھانہ۔ گڈیاں ڈبیاں پیاں پانی دے وچ، وڈیاں گڈیاں وی بند ہوئیاں پیاں۔ بہت زیادہ بارش ہوئی اے۔ اللہ تعالیٰ خیر کرے تے اللہ تعالیٰ کرم کرے۔ کسے پاسے نہیں نکلیا جا رہیا۔ رکشے، گڈیاں، اوہ گڈی بند ہو گئی اک۔ ایہہ موٹر سائیکلاں سارے سارے چکے ڈبے پئے نیں پانی دے وچ۔ ایہہ جی قصور دی حالت ہوئی پئی اے، سارا شہر پانی دے وچ ڈبیا پیا۔ میں نظر مارو کنا کنا پانی آ۔ بائیک تے جا رہیا میں، میری بائیک تاں خیر بند نہیں ہوئی۔ ایہہ پانی اتے چڑھیا پیا دکاناں دے، گھراں دے وچ۔ مینوں لگدا میری بائیک وی بند ہووے گی ہن، اینا پانی ایتھے زیادہ ہو گیا۔ ایہہ ہیگا جی کوٹ اعظم خان اندرون، تے ایہہ تسی ویکھ لو کنا کنا پانی کھڑا ہویا۔ تقریباً گوڈے گوڈے پانی۔ لو جی۔ میں تاں سمجھدا بند ہو گئی موٹر سائیکل میری، لیکن بچت ہو گئی۔ ناشتہ لینا سی تے ناشتہ وی کتوں نہیں مل رہیا، انتظامیہ لگی ہوئی۔ ہاں جی چوہدری صاحب، آ جاؤ، آ جاؤ، بند سارا کچھ۔ لو جی، ایہہ المشہور حاجی بلا چنے اینڈ مٹن۔ سر، کی حال اے جی؟ حاجی صاحب باہر ہی کھڑے ہوئے نیں تے پانی بہت زیادہ، گاہک کتھوں آ گئے؟ میں تاں بڑی مشکل نال آ گیا۔ آہ تسی ویکھ رہے جی۔ پانی نکلدا نا، فیر لانے۔ ہن سانوں تاں دے دیو تھوڑے جیہے۔ پکدے پئے نیں۔ ہیں؟ اچھا، ایہدا مطلب جائیے فیر؟ ادھے گھنٹے تک پانی نکلدا نا۔ ہاں جی، ایہہ انتظامیہ لگی ہوئی اے پانی کڈھن واسطے۔ پانی نہیں نکل رہیا۔ لو جی، ہن امید اے وی چنے پک جان گے۔ قصور دی ایہہ حالت ہوئی پئی اے پورے شہر دے وچ، کتے گوڈے گوڈے تے کتے لک لک تے کتے موڈھے موڈھے پانی ہویا پیا۔ قصور دے وچ پانی پانی ہو گیا جی۔ ویکھ لو نا۔ ہاں جی، گوڈے گوڈے ہو گیا پانی۔ عوام بہت خراب ہو رہی اے جی، کتوں ناشتہ نہیں مل رہیا۔ ناشتے دے جیہڑے فیمس پوائنٹ نیں، اوہ وی بند ہوئے پئے نیں پانی دی وجہ توں۔ بارش بہت زیادہ ہوئی اے، ساری رات بارش ہوندی رہی اے۔ ایہہ تسی نظر مارو، میری بائیک وی، ایہہ ہن اسی کچھ اچے علاقے چ آ گئے آں تے کتوں ناشتہ نہیں ملیا جناب۔ پورا شہر پھریا، ناشتہ کتھوں ملے؟ سارے تاں بازار پانیاں نال بھرے پئے نیں۔ لو جی بھائی جان، فائنلی ایہہ اچا علاقہ اے لاری اڈے دا، ایتھے پانی نہیں کھڑا تے ایتھے ایہہ جیہڑی اے نا دکان کھلی ہوئی اے، ناشتے دی دکان۔ ایہہ میرے بھائی نیں جی ناشتے والے، السلام علیکم جی، بڑی محبت والے۔ ایہناں ناشتہ لایا ہویا۔ تقریباً سارا شہر جدھر نیویں علاقے نیں، اوہ سارے پانی نال ڈبے پئے نیں۔ ایتھوں ناشتہ لینے آں جی۔ بھاجی، کی حال چال؟ سانوں چنے دے دیو جی، انڈے وی ہے نیں، پیک کر دیو۔ بارش کنی دیر دی ہو رہی تہاڈی سائیڈ تے؟ بھائی، 2:15 وجے شروع ہوئی۔ ہاں جی، تقریباً 2 وجے توں بارش ہو رہی اے۔ ویڈیو اچھی لگی اے تے ویڈیو لائک تے شیئر ضرور کرنا، ساڈے چینل نوں سبسکرائب کر دیو، بڑی مہربانی۔